خوبصورت چلا رہے ہیں ماشاءاللہ. اب یہ کلام چھوٹی بیر میں ہے تو اس میں اپنی ہلکی سی بیگ جو ہے نا وہ بہت خوبصورت چلا رہے ہیں ماشاءاللہ, سمجھ کے چلا رہے ہیں ماشاءاللہ. اچھا بیر چھوٹی ہے, میں تمہیں صرف کلام سنا رہا ہوں. حضور دی نہ تو ود کے شاعری اور کوئی نہیں ہو سکتی, سارے تو ایمان ہے نا. بیر چھوٹی ہے لیکن ہوں کیا بات ہے. اچھا ہوں تھی جا یہ سبحان اللہ کہنا, اللہ پاک ہے, اللہ مینو تمہوں سارے پاک کر دے. بس ہوں توجہ کرے, میرے رسول دا چہرہ, انسان کسی نو ویکھے نا تے انہوں اچھا کہے انہوں برا کہے, انسان جے جا آپے ہے نا اوے جا دوے نو سمجھدا ہے. اس دور دے وچ انسان آئینہ ہے, اور پھر میرے رسول کا چہرہ صدیق اکبر نے دیکھا. کنجوزی نہ کرو, سارے بولو. اچھا سیدنا عمر فاروق نے دیکھا, سیدنا عثمان غنی نے بھی دیکھا, اور پھر مولا علی نے بھی دیکھا. اچھا انہاں ویکھیا, پھر ابو جہل نے بھی ویکھیا. بس ہن ونڈ تقسیم, اے تسی مہربانی فرماؤ توجہ رکھنا. ہاں تک کے نبی, جنہوں سمجھ آئے سرانے تو سے رکھے تا سمجھ آئے. اس ویلے سبحان اللہ کہہ جانا, ہوں کہہ لو مہربانی فرماؤ. تک کے نبی کہ ہر کوئی, تک کے نبی کہ ہر کوئی صحب حسن ایویں ہو دے. جڑا اندر سونا ہے تک کے نبی کہ ہر کوئی صحب حسن ایویں ہو دے. اچھا جڑا ہن نہیں بولیا وہ بول پوے گا. ہاں کہندا پھرے فلکاں دا چن, کہندا پھرے فلکاں دا چن عرشاں تے چڑھ ایویں ہو دے. کہندا کہندا پھرے فلکاں دا چن, کہندا پھرے فلکاں دا چن. میرے کول 9 منٹ ہیں, کتنے منٹ؟ 9 منٹ. کہندا پھرے فلکاں دا چن عرشاں تے چڑھ ایویں ہو دے. معراج دی رات موضوع بھی ہے, اسرا دی شب فرمایا رب, اسرا دی شب فرمایا رب, جبریل رکھ تلیاں تے لب. اسرا دی شب فرمایا رب, جبریل رکھ تلیاں تے لب. کیوں گھومن دے لئی چومن دے لئی, گھومن دے لئی چومن دے لئی, اوے مدنی مٹھے ایویں ہو دے. اللہ تو ہس سلامت رکھے. گھومن دے لئی چومن دے لئی, اوے مدنی مٹھے ایویں ہو دے. اوے کہندا پھرے فلکاں دا چن عرشاں تے چڑھ, سارے آکھو عرشاں تے چڑھ ایویں ہو دے. اچھا حضور میں پھر تو کہہ رہا, میں اس کلام نو کیوں چنیا؟ عثمان بھائی اس شعر واسطے چنیا, توجہ کریا ہے. قلعہ خیبر فتح نہیں ہو رہا, سارے مولا علی دے غلام ہیں. بڑا ٹائم ہو گیا, کوئی لکھ 10-17 دن ہو گئے, کوئی 34 دن ہو گئے, قلعہ خیبر فتح نہیں ہو رہا.
سرکار فرماندن میں صبح جھنڈا اودے ہاتھ دیاں گا جڑا اللہ تے رسول نال پیار کردا ہوئے گا تے اللہ تے رسول اودے نال پیار کردے ہون گے۔ بس بس ہن توجہ کر لینا، ہاں منظر کشی ہے، صحابہ دا جمع غفیر ہے، جماعت ہے، ہاں بلایا جنوں شاہ امم، بس بلایا جنوں شاہ امم، بلا کے دتا ہاتھ وچ علم، بلایا جنوں شاہ امم، بلا کے دتا ہاتھ وچ علم، ادھر ویکھو مرحب کوے کھا کے زخم، مرحب کوے کھا کے زخم، اوے خیبر شکر ایویں ہوندے، اوے مرحب کوے کھا کے زخم، خیبر شکر ایویں ہوندے، نو منٹ مرحب کوے کھا کے زخم، مولا علی دے غلام دی شان، میں تانوں کیا سی نا جلے اکھاں بند ہونیاں پھر پتہ لگنا علی کون ہے، توجہ، حاکم میری ادا ویکھ گے کیا قدسیاں وفا ویکھ گے، مولا علی دے نام تے ہاتھ بلند ہوئے، وفاداراں دے ہاتھ بلند ہوئے، حاکم میری ادا ویکھ کے میری ادا ویکھ کے کیا قدسیاں وفا ویکھ کے، کیا حسینی ملنگ، حسینی ملنگ، اوے کریے نہ تنگ، حسینی ملنگ، حسینی ملنگ، اوے کریے نہ تنگ، سب حسینی ملنگ، حسینی ملنگ، حاکم میری ادا ادا، حاکم میری ادا ادا، ویکھ کے حاکم میری ادا ویکھ کے کیا قدسیاں وفا ویکھ گے، کیا حسینی ملنگ، او یار اینو کریے نہ تنگ، حسینی ملنگ، اگلا جملہ سنو گے حسینی ملنگ، اوے کریے نہ تنگ، اوے غلام حسن ایویں ہوندے، حسینی ملنگ، اوے کریے نہ تنگ، بغضِ حیدر سے اللہ بچائے، اوے اللہ بچائے، بغضِ حیدر سے اللہ، جو بچنا چاہتا ہے، الحمدللہ ہم سارے وہ بیٹھے ہیں جو بچنا چاہتے ہیں، بغضِ حیدر سے اللہ بچائے، اللہ بجائے
محفوظ حیدر سے اللہ بچائے، ان کے منکر سے اللہ بچائے، اللہ بچائے ان کے منکر سے اللہ بچائے، بغض حیدر سے اللہ بچائے۔ میں تواڈے اسے دعا کردا حضور دے سنا خان بن جاؤ سارے، مولا علی دا نام لین والے سارے بن جاؤ۔ بسم اللہ یا علی، ماشاءاللہ۔ کوئی گل نہیں، میرے چ بھی سر نہیں ہے، تسی بھی سر نہ لاؤ، لیکن اے سینے دا زور لا کے آکھو تے صحیح اک واری، بغض حیدر سے اللہ بچائے، ان کے منکر سے اللہ بچائے، ان کے منکر سے اللہ بچائے۔ اور اچھی بولو، بغض حیدر سے اللہ بچائے، ان کے منکر سے اللہ بچائے، ایک اور اشارہ ملیا، ہاں لاشے مرحب، میری طرف دیکھو، لاشے مرحب کے نزدیک جا، کان اس کے لبوں سے لگا، کان اس کے لبوں سے لگا، اس کے تن سے صدا آ رہی ہے، سرو حیدر سے اللہ بچا، حضور وہ ٹائم نہ، میں کافی دیر ہو گئی حضور، میں حکم ہویا کان وچ، حکم ہویا میں نو کیا تے میں پیچھے ہو گیا حضور، کیونکہ میں وہ بندہ نہیں ہے جڑا میگ نہ چمٹ جا، ہن تساں آکھنے میں پڑھ دینا، اچھا بسم اللہ، ایک نعرہ بلند کرو یار، یا رسول اللہ، یا علی، کیا بات ہے، سبحان اللہ، حق چار یار، ماشاءاللہ، سبحان اللہ۔ مرشد پاک میں کی آخیا تھا، میں پیچھے ہوئی گیا، آئے کیا بات ہے، سبحان اللہ، کہہ دے سبحان اللہ، یہ محبت ہے، یہ پیار ہے، آئے آئے آسانی ملاقات بری امام سرکار نے والد گنامی، انہوں نے قدمہ چوئی سی، نسبت بڑی ڈڈی ہے، پکی نسبت ہی، سید سخی محمود بادشاہ سرکار، اتھوں بس گل ہے، میں انہوں نے لڑ لگیا، تے جس ٹائم تک میری عمر ہے، میری زندگی ہے، میں انشاءاللہ غلامی کرسا، ڈیوٹی کرسا، انشاءاللہ انشاءاللہ، ہاں آ تیرے مازار نے تیری زلفاں تیرے تیرے مازاغ نے، اللہ جڑا ذکر دے بولے، اللہ انہوں کسے قسم دی کوئی بھی بیماری نہ لاوے، تیرے مازاغ نے تیری زلفاں تیرے، بس تسی کہنا سونے آن، بس تیرے تے اخیر ہو گئی، سونے آ بختاں والا بولے، سونے آ بس تیرے تے اخیر ہو گئی، سارے قدسی آپس چ مل کے کہن، ہاں
سارے قدسی اوئے بے ساختہ کین سونے بس تیرے تے اخیر ہو گئے معراج دی رات اچھا حضور فرماندے ہیں تسی پچھے ہٹ گئے ہو اے ساڈی معراج تے حضور دے قدم تک پہنچ جائیے تے ساڈی معراج تے ہی ہے نا ہن محفل بھی اپنے معراج تے جا رہی ہے ہیں توجہ کریا ہاں سدرۃ المنتہا جبریل قم کے جبریل حضور جبریل فرما دے یا اللہ میں کس طرح جگا سا کس طرح تہاڈے محبوب نو اٹھا سا اللہ فرما رہا جبریل اس طرح جبریل قم کے تلیاں نو چم کے اے جبریل ادب دس رہا انہاں نو جبریل قم کے تلیاں نو چم کے ول پیا دسے اے تیرا مدا سد کے جگاونا پیراں نو ہلاونا رتبہ نہیں اتنا غلام دا سد کے جگاونا صدقے جگا بڑے پیرانو حلام نئے رتبان اتنا غلام دا جتھے تیرے قدمیں اوتھے اوتھے ہر مین جتھے تیرے قدمیں اوتھے اوتھے ہر مین وقتاں والا بولے سونے بس تیرے تے اخیر ہو گئے سونے تیرے تے اخیر ہو گئے حضور سدرۃ المنتہا اچھا حضور پتہ نہیں بڑی بلندی سی ایک ٹائم آیا جبریل بھی رک گیا توجہ ہوں میرے محبوب دی شان دیکھو جبریل رکے آ پینڈایوں تا مکے آ جبریل رکے آ پینڈایوں تا مکے آ سونا گیا ہتا توڑ کے سونا گیا ہتا توڑ کے توجہ رب دے میرے وال ویکھو رب دے حبیب نو عربی طبیب نو عرش نے کیا ہتھ جوڑ کے عرش عرش نے کیا ہاتھ جو قابو رکھے عرش نے کیا ہاتھ جوڑ کے کیا من صدقہ حسین من صدقہ حسین اوئے نا اتاری نال من صدقہ حسین نا اتاری نال من صدقہ حسین نا اتاری نال اوئے سونے بس تیرے تے اخیر ہو گئی شیر میرے ذہن وچ ضرور نہیں آ رہا لیکن میں کوشش کر رہا ہوں ایک دفعہ کہہ دو سبحان اللہ ایک نعرہ بھی لا دیو یار کمال چاہ کمال چاہ رسول کے غلام ہے
پڑھ قرآن تُو پڑھ قرآن تُو کر پہچان تُو دل والی اکھاں ذرا کھول کے او یاد کر میں تانوں کہہ رہا خدا دی قسم اٹھا کے کہنا توجہ نہ سنو میں تواڈے اگے ہاتھ بن کے کہہ رہا پھڑک نہ پیو دے میں اس چیز دا گواہ ہاں حضور دے گھرانے دی گل ہون لگی ہے قرآن دے وچوں ثابت کر رہے ہیں پڑھ قرآن تُو کر پہچان تُو دل والی اکھاں ذرا کھول یاد کر جاہلا یوم مباہلا آپ کمیں گا منہ بول کے آپ کمیں گا منہ بول کے کیا ہاں تیرے نال بڑے ٹھین علی زارا حسنے تیرے نال بڑے ٹھین علی زارا حسنین بختاں والا بولے سونے بس تیرے تے اخیر ہو گئی علی دا لاڈلا بس آخری شعر دو علی دا لاڈلا وفا دا پیشوا اے غازی عباس دی گل ہو رہی ہے جنہاں دوے بازو کٹائیں اج عاشق ایک بازو نہیں چک سکدا علی دا لاڈلا وفا دا پیشوا علم حسین دا اٹھان آ گیا اے علی دا لاڈلا وفا دا پیشوا علم حسین دا اٹھان آ گیا اے بولو سخا دا شین شاہ او زینب دا بھرا او بازو دین لئی کٹون آ گیا اے علی دا لاڈلا او بادشاہ اتے سر ور او بادشاہ تے سر ور سنو ملک وفادار او دے بدن وچ چل دا لو شیر خدا دا شیر جلی سونا حق دا ولی بسرے مولا علی او ہاشم دا قمر او زینب دا فخر او دیپ حق دے جلون آ گیا اے علی دا لاڈلا حاکم کسے نوں ایسا نہیں ملدا سخیے سب جان دے سب جان دے سب جان دے بول سو سب جان دے اس سخی دا بابا مولا علی نعرہ حیدری بابا مولا علی اے بابا مولا علی اے ہر ایک گدا دیوے ایتھے صدا
خود ہے اللہ گواہ اٹھا اپنی نظر کہ جھولی ہر بشر اور درے عباس تے وچھوڑ آ گیا اے رکھایا جس نے اوے جا چولے وچ سڑیا نیواں ہو کے لنگ وے محمد تے لنگ جائے گا اڑیا تکو نہ میں کی کر سکنا تھی ہاں اے منڈو شروع کرارن میرے کول نہیں میں میسج اے نہ آکھیا ہاں میں آمد شروع کرن لگا بسم اللہ نہ میں کرن لگا حضور کہہ دو سبحان اللہ اور مینوں یہ پتہ ہے سارے مزے بیٹھے ہو تہاڈے چہرے دس رہے ہاں تیرے صدقے محمد بنوڑ والے آ تیرے صدقے محمد بنوڑ والے آ ایدے پیار وچ دنیا سجاڑ والے آ سونے اٹیاں دے مل وکوانا اے ہاں سونے اٹیاں دے مل وکوانا اے سونے اٹیاں دے مل وکوانا اے ابابیلا کولو ہاتھی مروانا اے ابابیلا کولو ہاتھی مروانا اے پیاسا کربل حسین ازمون والے آ پیاسا کربل حسین ازمون والے آ ایدے پیار وچ دنیا سجان والے آ میں ایک شعر پھر آخر سے پڑھ دینا ہاں جہاں میں خوشبو آپ کی سماعت سلوٹ کرتا ہوں جہاں جلے مولا سرکار آئے نا مولا علی سرکار جہاں میں خوشبو بکھر گئی ہے اسی بھی نکھر گیا ہوا کی رنگت بدل گئی ہے اگلا شعر سنو کیا بات ہے یہ کون آیا خدا کے گھر میں خدا کے گھر میرے ول ویکھو کہ روح بادل نکل رہی ہے کتنی بلند سماعت ہور رکھ دے ہو توجہ مولا علی سرکار آئے عجیب قدرت یہ جنن ہے کہ بت قدے میں بھی بت شکن ہے کہ بت قدے میں
ही बुद्ध शिखर है जो बर्फ बातिल की जम गई थी, जो बर्फ बातिल की जम गई थी, अली के दर से पिघल गई है। मैं तो फिर रिपीट कर रहा, चौथी बारी रिपीट करने लगा, अखां बंद हो सन, पता ता लगसी अली कौन है। सुनो आखिरी शेर ने, मैं माफी चाहता, आखिरी शेर, नारे हैदरी, बड़ी तवज्जो नाल, ज़ेर मदफन फरिश्ते बोले, ज़ेरे मदफन फरिश्ते बोले, आदिल सुनाओ फिर से अली की बातें, सुनाओ फिर से अली की बातें। दीवाना कहना है, हाँ अली की बातें, आदिल सुनाते जाओ अली की बातें, सुनाते जाओ कि इसे तबीयत बहल रही है। हाँ अली की बातें सुनाते जाओ, गुलाम की इससे तबीयत मचल रही। नारे हैदरी,